توحید و رسالت تے میرا ایمانی نبی دی شفاعت تے میرا ایمانی تے نبی آپ دے پچھوں پیدا نہیں ہونا تے ختم نبوت تے میرا ایمانی کتاباں تے رب دے فرشتے میں مننا جہنم تے جنت تے میرا ایمانی اے قرآن سچی کتاب الہی ہر آیت ہدایت تے میرا ایمان توحید و رسالت تے میرا ایمان قرآن و حدیث تے اجماع قیاسی اصول اہل سنت تے میرا ایمان اطاعت نبی دی اے رب دی اطاعت امام دی اطاعت تے میرا ایمان ہے قربانی واجب سنتے خلیلی نبی دی وضاحت تے میرا مانے ابو بکر و فاروق و عثمان حیدر چوہاں دی خلافت تے میرا مانے اے روزے حج نمازاں زکاتاں تے کلماں قانون شریعت تے میرا مانی میرے کملی والے گئے لا مکان تے اوناں دی ہجرت تے میرا جزا تے سزا وی عذاب قبر وی حساب و قیامت تے میرا ایمان میں مندا ہاں سب معجزے انبیاء دے ولی دی کرامت میرا ایمانِ شریعت طریقت دے حق سلسلے نے مجاز و حقیقت تے میرا ایمانِ نبی سارے معصوم ہندے یوسف تے ہر ایک دی عصمت تے میرا ایمان توحید و رسالت تے میرا ایمان